الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أن اشكر لي ولوالديك إلي المصير. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك واصحابك يا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام حضور محترم علماء کرام، نعت خانہ نے شیری لسان، بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، ذی احتشام حاضرینوں، سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ چک پتاسا ضلع پاک پتن شریف جندر انعقاد پذیر ہے. میں شکر گزارا اجدیس محفل مبارکہ دبانی جناب حاجی عبدالغفور پھلروان صاحب، جناب بھائی سیف اللہ پھلروان اور تمام پھلروان برادران، تمام اہل علاقہ. ان تمام برادران نے اپنی والدہ مرحومہ دی سال ثواب دے واسطے اس محفل مبارکہ دا انعقاد فرمائے. دعا گوہاں کہ رب تعالیٰ نبی پاک دی امی جان سیدہ امینہ رضی اللہ تعالیٰ عنہ دا صدقہ اللہ انہا دی والدہ دی درجات دی بلندی فرمائے. حضور دے والدین دا صدقہ جنہ دے والدین زندہ نے اللہ انہا نمر خضری عطا فرمائے، سائے سلامت رکھے. تے جنہ دے ٹر گئے اللہ انہا دیا قبرہ نمر فرمائے. نقیب ملت اسلامیہ برادری عزیز، انتہائی معزز و محترم میرے بہت پیارے ویر جناب محترم المقام محمد عابد حسین قادری صاحب اپنی نقابت دل پذیر نال آپا باب نو محضوظ فرما رہے سن. علامہ قاری محمد ظفر فریدی صاحب انہوں نے ماشاءاللہ اچھے انداز نال آپا باب نو دوبارہ تو جگایا اور محبت اظہار فرمایا. اللہ تبارک و تعالی مزید عزت عطا فرمائے. کر سب تسی اگے آؤ میرے کو. کوشش کریا کرو کہ علماء نو بالکل سٹیج دے قریب سامنے بٹھایا کرو بھائی. میرے نبی نے فرمایا انما یعرف الفضل لأہل الفضل اہل الفضل. حضور نے فرمایا عزت والا ہی عزت والے دی عزت کردہ ہے. ٹھیک ہے، تو
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مور لگا دیتی ہے کہ عزت والے دی عزت کرتا ہے، تو لہٰذا قدر والے دی قدر کرو۔ گرامی قدر حضرات، بہت خوبصورت انتظام پھلروان برادران نے فرمایا ہے۔ نبی پاک دے ویڑے دا صدقہ اللہ تواڈیاں انہاں ویڑیاں تے بنیریاں ڈیریاں نوں اسی طرح ہمیشہ شاد آباد رکھے، روشن رکھے۔ رات زیادہ گزر گئی، تھوڑی باقی ہے۔ نوجوانہ نے اج مینوں عنوان دیتا کہ سانوں عظمت ماں بابے فرید دی شان سناؤ، تو میں انشاءاللہ العزیز ایسے ہی عنوان تھے آپ احباب دی کوش چند گزارشات پیش کروں گا۔ ماں کائنات کی اتنی عظیم ہستی ہے کہ قرآن مجید فرقان حمید کے اندر ماں دی اللہ نے جدو عظمت بیان فرمائی، ماں تے باپ دی کٹھی شان بھی بیان فرمائی، مگر اللہ نے ماں دی علیحدہ انفرادی طور تے بھی شان تے عظمت نو بیان فرمایا۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام دی ایک پہچان کرائی تے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، فرمایا یہ او رسول جڑا نبی بھی ہے، رسول بھی ہے تے امی بھی ہے۔ عربی دے اندر ماں نو کہندے ہیں، جی میں مکہ المکرمہ نو ام القرآن کیا جاندے، سورہ فاتحہ نو ام الکتاب کیا جاندے۔ دا معنی ماں۔ حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر لفظ امی دا ترجمہ کر دیا، فرما دے النبی الامی، فرما دے او نبی ہے جڑا ماں والا نبی ہے۔ سارے نبی ماں والے، 1,24,000 کم و بیش انبیاء جو ایک نبی وہ بھی ہے جدا باپ ہی کوئی نہیں، حضرت عیسیٰ علیہ السلام ماں انہاں دی بھی ہے، یعنی جڑے نبی دا باپ نہیں ماں دی بھی ہے، تو نبی سارے ماں والے۔ پر جدو آئی نا کملی والے دی باری تے اللہ نے فرمایا النبی الامی، فرمایا ماں والا نبی، یا اللہ سارے ماں والے۔ اللہ نے فرمایا کونین دے والی صلی اللہ علیہ وسلم کی پہچان اس واسطے یہ بھی کروا رہے ہیں کہ جی میں نبیاں وچ محمد ورگا نبی کوئی نہیں، ماں وچ آمنہ ورگی ماں بھی کوئی نہیں۔ تو ماں اتنی عظمت والی کہ اللہ نے اپنے یار دی پہچان کرائی تے فرمایا نبی الامی، ماں والا نبی۔ تو آج میں آپ احباب نو ماں دی عظمت سنانی ہے کہ ماں اللہ رب العزت نے کیسی عظمت والی ہستی بنائی۔ قرآن مجید فرقان حمیدی میں آیت مبارکہ دا جز پڑھیا، اللہ نے ارشاد فرمایا انشکر لی ولی والدیک، فرمایا میرا بھی شکر ادا کرو تے ماں باپ دا بھی شکر ادا کرو۔ علماء نے فرمایا کہ قرآن مجید کے اندر 3 آیات ایسی آنے، ان آیات ایک حصے تے عمل کیتا جاوے، ایک حصے تے عمل نہ کیتا جاوے، تے اللہ فرماندا جس حصے تے عمل کیتا ہے وہ بھی قبول نہیں۔ پہلی آیت مبارکہ اللہ نے ارشاد فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، فرمایا نماز قائم کرو تے زکوٰۃ ادا کرو۔ اگر کوئی نماز تے پڑھے مگر زکوٰۃ دا منکر ہو جائے تے اللہ فرماندا مینوں تیرے سجدے دی لوڑ کوئی نہیں۔ اگر کوئی زکاة دے دے مگر نماز دا منکر ہو جائے تے اللہ فرماتا مینوں تیرے مال دی لوڑ کوئی نہیں۔ دوسری آیت ہے اللہ نے فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول، فرمایا اللہ دی بھی اطاعت کرو اور رسول دی بھی اطاعت کرو۔ عرض کی تھی یا اللہ جے تیری کریے، نماز پڑھیے، روزہ رکھیے، حج کریے، زکاة دیئے، فرائض ادا کریے تے رسول دی اطاعت نہ کریے، اللہ فرماتا مینوں تیرے سجدے دی لوڑ ہی کوئی نہیں۔ تیسری آیت اللہ نے فرمایا انشکر لی ولی والدیک، میرا بھی شکر ادا کر تے ماں پیوں دا بھی کر۔ تیرا تے کریے کہ تو پیدا کیتا ہے تو رزق دینا ہے، تے ماں پیوں دا کیوں؟ اللہ نے فرمایا پیدا تے میں ہی کرنا، میں آدم نے پیدا کر کے دسیا چاہواں تے بغیر ماں باپ دے پیدا کر لواں۔ عیسیٰ علیہ السلام نے پیدا کر کے دسیا تے چاہے آ کے فرمایا میں دسنا چاہواں تے بغیر باپ تو پیدا کر لواں۔ گرامی قدر حضرات پتھر وچ اونٹنی پیدا کر کے دسیا میں چاہواں تے پتھراں چوں جاندان پیدا کر لواں۔ یخرج الحی من المیت و یخرج المیت من الحی، وہ چاہے تے زندیاں چوں مردے تے مردیاں چوں زندے پیدا کر لوے۔ مرغی زندہ پر وچوں جڑا انڈا پیدا ہویا او مردہ، پر اس انڈے چوں جڑا چوزا پیدا ہویا پھر زندہ، زندے چو مردہ تے مردے چو زندہ، اے او دیئے شانہ لے چاہوے تے انج بھی کر لے دے، پر فرمایا بیخ میں تینوں پیدا کرنا ہوئے تے ماں باپ دے وسیلے نل پیدا کرا۔
آسمان تو منو سلبہ اتار کے دسیا کہ جی میں کھانا کھلانا چاہواں تے میں آسمان تو پکے پکائے کھانے نازل کر کے بھی کھلا سکنا، پر ویکھ میں تینوں رزق کدے ماں دے وسیلے نال تے کدے باپ دے وسیلے نال پیا دینا۔ اللہ فرماتا میں چاہواں تے کر انج بھی لینا مگر کردا نہیں کیوں؟ میں تینوں دسنا چاہنا کہ جڑے ماں پیاں دے وسیلے نال میں تینوں پیدا کرنا تے رزق دینا، جتھے میرا شکر ادا کرنا نال انہاں دا بھی کریا کر، تے جے انہاں دا نہ کرے تے اللہ فرماتا میں اپنا کیتا قبول نہیں کردا۔ پڑھا قرآن بھائی اللہ کتھے کتھے ماں باپ دی کیویں کیویں شان پہ بیان کر دے۔ اچھا جے تساں انج دی اے بھائی ابے جی شام دے انج دی بولن دے سن کہ میری واری انج بولن لگے تسی مینوں پہلے دس دیندے کہ اساں انج بولنا ہے تے مینوں انہاں سفر نہ کرنا پیندا، میں تانوں کال تے تقریر سنا دیندا، تسی کو سبحان اللہ دا میسج کر دیندے میرا سفر بچ جانا سی۔ تے جے تساں انج دی سبحان اللہ کہنی بھائی تے مینوں انج دی تقریر بھی آوندی ہے، میں اردو چ لیکچر بھی دے لینا، بڑا سوکھا جا کام ہوندا، نہ ہینگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا۔ تے جے واقعی تقریر سنیے اپنا تے نال دا ہاتھ چکے بولو سبحان اللہ۔ قاری ظفر صاحب فرما رہے سن میں نہیں کہنا ہاتھ چکو، فرما دے سن میں نہیں کہنا تسی عاشق رسول ہوتے ہاتھ چکو، پر میں کہنا ہے۔ پتہ کیوں؟ انہاں دا اپنا مزاج ہے، پہرے دار جڑا ہوندا نا پنڈ وچ پہرے دار ہوندے سن پرانے دور وچ، تو تانوں یاد ہے نا پہرے دار ڈنڈا کھڑکا کے ایک ہاتھ وچ لالٹین تے ایک ہاتھ وچ ڈنڈا ہوندا سی، بزرگاں نوں پتہ ہے، تے او ہاتھ وچ لالٹین پکڑ کے ڈنڈا کھڑکا کے نا زمین تے مار کے تے کہندا ہوندا سی جاگتے رہیو جاگتے رہیو۔ انہوں پوچھا جاوے جے اساں ہی جاگنا تینوں کیوں رکھیا ہے؟ تے او کہے گا نہیں نہیں میں تہانوں نہیں کہہ رہا جاگتے رہیو، اصل وچ میں چوراں نوں سنانا چاہنا کہ میں پیا جاگنا۔ آ جڑے اسی ممبر رسول تے بیٹھ رہے نا، اصل ساڈا کام ہوندا ہے نبی دی سرحداں دے پہرے دار نا، دین دی سرحداں دے، ساڈا کام ہوندا ہے قوم نو جگا کے رکھنا، لہذا اساں جگا کے رکھنا ہے۔ اس واسطے میں کہنا ہونا ہن انج کریے کہ بھائی میں دعا کرنا قاری صاحب تے نقیب صاحب ساڈے جتنے علماء تشریف فرمانے ممبر تے سارے آمین فرمان، میری دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے حج دا دن آ گیا، اس سال ہی اپنی امی نال حج کر کے آوے۔ ہن سنے اسٹیج والے جڑا اس تو اونچا بولے اس سال پورے رمضان شریف تے روزے مسجد نبی شریف وچ افطار کر کے آوے۔ ہن جڑا اس تو اونچا بولے اج رات سوئے تے خواب وچ کملی والا آپ آ جاوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے انہاں اج جاگدے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ ماشاءاللہ ہن کم ایتھے رکھیا جے بھائی، تسی اجے بھی زور نہیں لگایا، مینوں 22 سال ہو گئے نے خطابت کر دیا، اور 22 سال میں ہند سے دنیا گلی گلی پھر کے ویکھ لی، تو مینوں پتہ زور تساں کوئی نہیں لایا۔ اور یہ لنگر ہے کہ نہیں، پر مہربانی تھوڑا لنگر گھروں کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاندہ۔ تے جدی امی نے دس کے بھیجا نا پتر میں تینوں پالے حضور دے لنگر دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير۔ نہیں جی ماحول نہیں ٹھیک، بٹ سب انہوں ٹھیک کرو جی۔ اللہ نے ارشاد فرمایا عبادت میری کرتے حسن سلوک ماں پہ نہ کر۔ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ارشاد فرمایا کہ اساں بنی اسرائیل کو بھی پکا تے پیڈا وعدہ لیا کہ اے قوم بنی اسرائیل، اے اولاد یعقوب، عبادت میری کرے آجے تے ماں پہ نہ حسن سلوک کرے آجے۔ آؤ نوجوانوں پہلے تو ایک گل میں بنی اسرائیل بھی سناواں، ایک گل میں تو اپنے تے توڑے محبوب دی تے اپنے تے توڑے ماہی دی امی دی سناواں۔
ایک گل میں تانوں امت مصطفیٰ جو بابے فرید دی امی دی سناواں تے بس تقریر مکمل ہو جانی. چلیے اس دروازے تے گرامی قدر حضرات بڑی اسرائیل دی گل سنو. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام دا سفر فرما رہے، ہجرت فرما رہے. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نو اچانک پہاڑوں میں جا کے تھکاوٹ ہو گئی تے آسمان ول ویکھ کے عرض کیتی تیرا نبی ہاں تھک گیا سواری عطا فرما. اللہ نے فرمایا اس پہاڑی دی اوٹ وچ چلے جاؤ، میرا ایک ولی بیٹھا ہے اون کول جا کے سواری لے لو. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماندے نے جدوں میں پہاڑی دی اوٹ وچ گیا تے میں جا کے ویکھیا کہ ایک ولی بیٹھا ہے تے اکھیاں بند تے تسبیح پیا پڑھ دے. الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. دنیا دار نے ویکھنا وے اکھ کھول کے ویکھدا، اللہ والے ویکھنا ہوے نا گل سنا دیواں کسی نو دسیا جے نا کدے کدے ویکھیا جے اللہ والے اس طرح تھک بند کر دے. صوفیہ فرماندے نے آ جڑا دل ہے نا بھائی عابد حسین قادری، آ جڑا دل ہے اے اللہ نے اس جہان وچ کھڑکی کھولی ہے. ادھر ویکھنا ہوے نا تے ادھروں ہی ویکھی دا. اے اکھ کھول کے نہیں اکھ بند کر کے ویکھی دا، کیونکہ او جہان دی دنیا ہی وکھری ہے، او دے اصول ہی وکھرے. او بابا اکھیاں بند کر کے نہ تے مالک نہ لو لگا کے تسبیح پہ پڑھ دے. حضرت موسیٰ کلیم فرماتے نے بابا السلام علیکم. اس بابے اکھ کھول کے نبی دا چہرہ ویکھیا تے کہنے لگا حضور وعلیکم السلام موسیٰ کلیم. اللہ دے نبی حضور بیٹھو تشریف رکھو. آپ بیٹھ گئے تے بابا پھر یاد الہی کرن لگ پیا تے اللہ دے نبی فرماتے نے مینوں خیال آیا میں بابے نو پہلی بار ملے نو میرا نام کنے دسیا تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ جڑا رب تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا. انہاں کہہ کے نہ تے قاری ظفر صاحب اس بابے اکھیاں بند کیتیاں. علامہ صفوری رحمت اللہ علیہ لکھ دینے کہ بابا پھر تسبیح پہ پڑھ دے. اللہ دے نبی فرماتے نے میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پہاڑ ہر پاسے ویکھیا کہ تھے پنڈ کوئی نہیں، گرائیں کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں. اے بابا سواری میں کتھوں لے آ کے دے گا؟ تے بابا اکھ کھول کے کہندا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تانوں تے سواری چاہیے نا. تھوڑا ہور اولا بولو، باہر آواز نہیں جانی چاہیے. اجے میں تو چیک کر رہا ہوں تو تقریر کی میں دی سننی میں ہوں دی سنا جاواں گا بھائی. اللہ دے نبی فرماتے نے بابے نے پھر اکھیاں بند کیتی تسبیح پہ پڑھ دے تے مینوں خیال آیا کہ اے بابے نو میرا نام کنے دسیا. اینو اے کہ میں پتہ لگ گیا کہ میں پنڈ دے بارے سوچ رہا اے میرے دل چ چھاتیاں پہ مار دے. تائیوں میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. کون ہے دیوالی نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھدے ہو، رب دے نور نال ویکھدا ہے. اور مولانا روم نے تے بڑی محبت دی بات لکھی. مولانا روم فرماندے نے ولی شیر دی طرح ہوندا ہے تے لوگاں دے دل جنگل ہوندے نے. ولی لوگاں دے دلاں چ انج پھردا ہے جویں شیر جنگل چ پھردا ہے. اور اہل اللہ نے فرمایا کہ ولی دلاں دے جاسوس ہوندے نے. انہاں دی بارگاہ چ بیٹھو تے ذرا دلاں تے کنٹرول تے خیال تے کنٹرول رکھیا کرو. اے دلاں چ چھاتیاں ماردے نے، اے دلاں چ سیر کردے نے. میرا دل کردا پہلے اے دا ترجمہ میں حضرت پیر باہو کول کروا دیو. ہاں او بولے جڑا مرشد والا بغیر بے مرشد نال تے میں کدے بولیا ہی نہیں نا. مرشد والا اونچا بولے سبحان اللہ. ہر بندے سلطان نے فرمایا دل دریا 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 دل دریا سمندر روڈوں گے کون دلا دیا جانے او بچائی بیڑے تے آئے بچائی جیڑے بچائی بل جے محاوانے او 14 طبقہ اے دلے آئے دے اندر رب تمبو واگن دانے
میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے اللہ دے نبی حضرت موسیٰ فرماتے نے جدو بابا یاد الہی تو فارغ ہویا نا تو کہنے لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے موسیٰ فرماتے نے کہ انہیں آسمان والوے کہتے کہ بدل دا ٹکڑا فضا چھوڑ دا جا رہے بابے نے اس بدل دے ٹکڑے نو انجنا انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تھی آ جاؤ زمین تھی آ جاؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے نے بابے دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین تھی آگے گھوڑے دی شکل اختیار کر گیا بابے نے عرض کی تھی نبی اللہ تے جو سواری آ گئی ہے اللہ دے نبی فرما دے نے بینا تے بھول گیا فرمان لگے بابا میں نبی ہوں تو ولی ہیں 10 کنیا کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی کنیا کو راتا جا کے اللہ نو راضی کر لے آئی 10 کنیا کو سجدے کی تھی بیٹھے آسمان تس فضلان دے ٹکڑے زمین تے بولا لینا اللہ دے نبی دے قدم پھڑ کے بابا رو پہ آؤ عرض کر دے نبی اللہ نہ میرے سجدیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا شانہ کتھوں لیانی عرض کر دے نبی اللہ جدو میں جوان سا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال ماں دی خدمت کردہ رہا عرض کی دی نبی اللہ 20 سال ماں دی خدمت کردہ رہا عرض کی دی سونیا جڑے میری ماں دیا آخری ویلا آیا میری اماں کہن لگی وے پتر آیا جا ترا جان دیوار ماں دے سینے نل لگ جاؤ میں رب نال 2 گلاں کرنی آنے عرض کی دی سونیا میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا آخری والے میری ماں نے سینے دے نل لایا امی کہن لگی ربا 20 سال میرا پتر میری خدمت کردہ رہا ہے امی کہن لگی نیلی چھت والے جو مگ دی رہی ہیں میرا پتر منو لے آکے دیندہ رہا ہے میں جو کہن دی رہی ہیں من دا رہا ہے ماں کہن لگی ربا میں ٹر چلی میرے بعد کسے ماما بالیاں دعا نہیں دینی میں جاندی واری کوئی دعا دینی جی میں 20 سال میریاں من دا رہا ہے جدو میں ٹر جاواں تو ایدیاں من دا رہی ایدیاں من دا رہی عرض کی تھی سونیا میری ماں نے دعا کی تھی میری ماں دی روح پرباد کر گئی جگ پتا سا پاک پتن دے وچ رہنا والے بابے فرید دی نگری والے او دعا کریا کرو مرنا تے سارے آنے میں کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے پوچھو دیکھو جی دی ماں مر گئی ہے عارف کھڑی رحمت اللہ علیہ میاں صاحب فرما دینے ماما والے ماما والے ماما دے کلے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاندے اے مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاندے ایک دن ابو جہل میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ کملی والے دا خون نکلے آؤ نبی کریم روندیاں روندیاں کعبے دے اندر آ گئے کعبے بل بیخ کے عرضاں کر دینے انما اشکو بسی و حزنی الاللہ عرض کر دینے کعبے والے آؤ میں کنوں جاؤں کہ دکھڑے سناواں یا اللہ میں تینوں اپنے دکھڑے سناونے آیا سارا دن میرے آقا کعبے چ بہ کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میرا حمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ
کھدی رون لگ پئی امیر حمزہ فرماندے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخیں نکل گئی ہوں کہن لگی سنے آج ابو جہل نے محمد نو مارے ہیں نالے نوکرانی رو کے کہن لگی آج دا باپ زندہ ہوندا لوکی انہوں یتیم سمجھ کے نہ مار دیں سارا دن کھلیاں بے کے روندا رہے آئے آج دی ماں زندہ ہوندی اج کھلیاں نکراں چ بے کے نہ روندا چاچے دا خون کھلے آؤ جا کے امیر حمزہ نے ابو جہل دے سر چ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی نے چاچے دے بادو چھڑاوا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے ماں زندہ دی جن کراں چ کلیاں بیٹھے نہ روندا آج میرے ابو زندہ دے لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کراں آج میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں تے مویا ماما والے رو رو آپے چپیں کر جان دے نوجوانوں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم سواری تے بے کے کوہ دور تے آئے عرض کی تھی اللہ او ولی ہے میں نبی ہوں عرض کی تھی اللہ نے نیا شانہ دے دیتی آنی بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیندائی اللہ نے فرمایا موسیٰ تو سے گا تو حیران ہے انہیں بدل دا ٹکڑا زمین تے بلا لے آؤ فرمایا جے بابا ہاتھ چکی عرض کرے یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا میں دعا بھی من لینی ہے کیونکہ میں بابے والا نہیں پیا ویکھدا میں تے ماں دی دعا والا پیا ویکھنا فرمایا میں تے ماں دی دعا ویکھ رہا نوجوانوں پتہ لگ گیا بنی اسرائیل دی ماں ہوئے تے پتر ہوئے خدمت گزار تے ماں کرے دعا تے پتر بندہ ولی تے جے بنی اسرائیل دا پتر ماں دی خدمت کر کے ولی بن سکتا ہے تے بھائی عابد صاحب تے پھلروان برادران ولایت دا دروازہ تے رب نے آج بھی بند نہیں کیتا آج بھی پتر خدمت گزار ہوں تے ماما کرن دعاواں تے پتر آج بھی ولی بن سکتے ہیں میری ملت دے نوجوانوں ماں دی قدر پوچھنی ہے نا تے آج نہ پتروں کو پوچھو پھلروان برادران کو جنت دی ماں ٹر گئی عید دن آ رہے ویکھیا جی عید والے دن سارے زمانے نے نمے سوٹ پا کے خوشیاں منا دیا ہونا پر جنہ دیا ماما ٹر گئی ہیں نا نمے سوٹ پا کے نا تے قبرستان سے جا کے تے عید والے دن ماما دیا قبران تے بے کے روندے ہوندے اللہ خوشیاں دے تے یاد پھر بھی ماں ہوندی تے رب جے دکھ دے تے یاد پھر بھی ماں ہوندی چاند دن گزرے میرے کو ایک بڑے بڑے رہے جو بابا جی بیٹھے میں پوچھے بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب اپنی تے دکھاں چی گزر گئی غربت چی گزر گئی پر رب دا شکر ہے پتر جوان ہوئے نے تے کوئی یورپ چلا گیا تے کوئی امریکہ ٹر گیا تے رب نے کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دیتیاں تے رب دے بڑے کرم تے فضل ہو گئے میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب نے بڑے فضل کر دیتے غربت تے دکھ سارے ہی پھل گئے پر میں بھی کہتے بابا دی آنکھیں جو موٹے موٹے اتھرو پوچھا بابا جی روندے کیوں ہوں تو بابا جی کہنے لگے آسی صاحب اور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کر دے کدے ہون ماں ہوئے نا کدے ہون ماں ہوئے نا جدو ماں پہ ٹر جاواں تے پترانو رب دولتا دے وے کوٹھیاں کراں دے وے تے پھر یاد ہونی کدے ہون ماں ہوئے نا کدے ہون ماں ہوئے پوچھو نا کلو جنہ دیاں ٹر گئیاں اور رات نو سرانے جو سیر دے کے روندے نے کدے ماں ہوئے انج بلاوے جو میں ماں بلاندی سی نوجوانوں میں اکثر گل سنانا میرے سیالکوٹ دی تاریخ دیکھ بہت بڑے خطیب گزرے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریر اچھ فرما دے ہوندے سن جدو میں جلسیاں تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے
میرے نام دے نال لوگ القابات لکھ دے، خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیر لسان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ اشتہاراں تے میرا ایڈا بڑا نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی چک پتہ سوالے محفل سنن آئے ہو نا ہن جدو تساں محفل تو بعد گھر جانا ہے نا تے جنہ دیا ماما ہیں نا وہ گھر جا کے ویکھیا جے ماما جاگ دی ہون گیا میں 22 سالہ دور خطابت ہند سے دنیا پھر کے ویکھی میں روزانہ رات میں مختلف وقت گھر جانا ممبر رسول تے بیٹھا میری ملت دے نوجوانوں میں سمجھاواں دی خاطر عرض کر رہے ہیں میں ایک پروگرام تو واپس آیا تھا اپنے گاؤں دی گلی چو رات نو 2:30 بجے گزریا کاری ظفر صاحب میں ویکھیا رات نو نا ایک میرے گاؤں دی بڑی وڈیری جی مائی تھے گلی وچ اپنے دروازے چ بیٹھی میں رک گیا تے میں مائی صاحبہ نو پوچھا میں مائی جی اے رات نو اس ویلے گلی چ خیریت نال بیٹھے ہو خیر ہے نا تے مائی صاحبہ میں نو کہہ لگی حافظ جی وہ میرا پتر منظور اجے کام تو نہیں نہ آیا رات 2:30 بجے تے ماں نو نیند نہیں آ رہی گلی وچ بیٹھی ہے کیونکہ پتر اجے کام تو نہیں آیا جو نے اوور ٹائم لگانا ہے جڑی ماما نو جھڑکا مار لی دیو نا تے جڑے ابو دے سامنے ہوں ہوں کر کے بول دیو نا تے اکھیاں کٹ کے باپ نو ویکھ دیو کدے تو رات نو لیٹ ہو جائے سارے کھانا کھا لیندے نے باپ بھی کھا لیندے بہنہ بھی کھا لیندی نے بیوی بھی کھا لیندی بچے بھی کھا لیندے نے پر ماں کھانا نہیں کھاندی دھیاں کھانا رکھنا امی کھانا کھا لو تے کہہ دی نہیں میں نو اجے بھوک نہیں کیونکہ اجے پتر نہیں نہ آیا پتر نہیں آیا تے ماں کو روٹی نہیں کھاتی جاندی میرا پتر اجے نہیں آیا مولانا یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ فرماتے نے ادھی رات ویلے گھر جانا تے ماں جاگ دی ہوندی ہے اجے جا کے میں دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندر میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با وے آ گئے یار لوگ بار حضرت صاحب کہندے نے حضور کہندے نے مفتی صاحب علامہ صاحب کہندے نے ہاتھ چومدے نے پر وہ گھر چ جڑی ان پڑھ تے پینڈو جی سادہ جی ماں ہے نا انہوں تلفظ انہوں یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا بس وہ سادی جی ماں پیار نال کہن دیئے وے جوس با وے آگئے فرما دے سنتی رات ویلے ہو رہے کہنے پیار نال جوس با کہن دیئے کلے جائی ٹھانڈو پا دے دیئے تینو چیمہ صاحب چٹھا صاحب راجپوت صاحب رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب فلروان صاحب کہنے والے زمانے چ لکھا بھی ہون پر او جڑا تینو پپو کہہ کے ماں بلان دیئے نا او جڑا تینو مٹھو کہہ کے ماں بلان دیئے نا ماں ٹر جاوے نا ساری زندگی روندے آؤ گزر جان دیئے کوئی اونج بلاوے جو میں امی بلان دی سی کوئی اونج پیار کرے جو میں ماں پیار کر دی سی پر ماں کتوں آوے نوجوان امام بیکی نے لکھے کہ دن کملی والے صحابہ نے شہودی نماز پڑھائی کملی والے آقا نے جڑے والے صحابہ بارخی انور کی تو صحابہ نے وکھے نبی کریم دیا کنج چھم چھم اتھرو نے صحابہ جی خمار کے رونے لگے پہ عرض کی تھی کملی والے روتے کیوں عرض کی تھی سنے یہ کسے دکھ دیتے سانو دسو پتر ظلفہ تو باور دئیے میرے آقا نے فرمایا صحابہ میں کوئی غم نہیں عرض کی تھی ماں یا رونا کیوں ہے فرمایا صحابہ میں ماں دی یاد پیوں دی ہے میں ماں دیا یاد آئیوں دیا نہیں اے لگیاں والے چپ نہیں کر دے تے دیا لکھ دلہ سے یار بچھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے اے دنیا ڈاڈی تے اسیاں موڑے تے ڈر دے
خوف نہیں کر دے ٹر جاون محبوب جناؤ دے او جاون کیڑے واسے کون دیوالی نے فرمایا صحابہ اج میرا جی کر دے اج کدے میری مایا مینا زندہ ہوں دی حجرے چ مایا مینا بیٹھی ہوں دی میں عشاء دی نماز پڑھ داؤ میری امی دی آواز آندی وے میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد جی کر دے کدے ماں دی آواز آوے میں اپنے رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں کتھوں لے کے آواں جو ویلے میری ماں کدے زندہ ہو جائے یہ سا فرما دینے بے شک مغرور لذت دے دی تے بعد دا نواں والی پھر نہیں لب دی دنیا اندر اے الفت ماں والی پھر نہیں لب دی دنیا اندر الفت ماں والی نوجوانوں 6 سال دی عمر ہوئی نا میرے نبی دی تھی جدو اماں حلیمہ میرے نبی نو پال کے تے حضرت آمینہ دی گودی چلے آکے رکھے 4.5 سال دا پال کے تے اماں حلیمہ دے گئی تے 6 سال دی عمر تک میرے نبی نو ماں نے پالیا بچپن رسول تے کدن حضور باروں گھر آئے ہر کمرے چ ویکھیا پر ماں نظر ہی نہ آوے بچہ باروں آوے تے سارے گھر والے گھروں من ماں نظر نہ آوے ہائے ہائے یار جدو رات نو بچہ اٹھ کے روندہ نا پھلرمان برادران عابد صاحب ادھی رات ویلے بچہ روے نا تے پھوپیاں جڑیاں سارا دن بچے دا منہ چوم دیاں او باپ جڑا سارا دن کندیاں تے کھڑاندا تے او چاچے جڑے سارا دن چیزاں لے کے دیندے تے او دادا جڑا سارا دن کھڑاندا نا او بھی ماں نو کہندا ہے انہیں چپ کرا ادھی رات ویلے بھی بچہ روے تے چپ ماں ہی کرا دی ہے یار بچہ سارے دی گودے چ روے نا تے ماں دی گودی چاہ کے نو سکون ملتا بچہ بارو گھر آوے تے ماں نظری نہ آوے تے بچہ بے چین ہو جاندہ ماں کتھے بلا تشبیہ کہہ رہے ہیں میرے نبی گھر آئے تے ماں نظری نہ آوے تے میرے آقا دی کچھ اتھرو تے 6 سال دا بچپن رسول تے آسمان والوے کے رو پہ تے رو کے حضور کہندے نے ابو تے پہلے کوئی نہیں تے میری امی کتھے پتہ نہیں کس لہجے نہ میرے نبی نے اللہ دی بارگاہ چ عرض کی تھی کہ اللہ نے اپنے معبود دل انور چ الہام کیتا کہ سونے ماں کمرے چ پہ روندی حضور توڑ کے کمرے چ گئے دیکھا تے ماں نکرے بہ کے پہ روے گوڑیاں تے سر رکھیا تے سیدہ آمینہ زاروں کی تار پہ روندی جا کے میرے نبی نے ماں دے گلے چ باواں پائیاں تے ماں دے لباں تے لب رکھ کے عرض کی تھی امی میں تے سارے جگ دیاں روندیاں ماما چپ کرانا ہے تسی میری ماں ہو کے کیوں پھر روندے ہو امی کیوں رو رہے کنے دکھ دیتا ہے دکھی ہے دی گل دکھی ہے یان سید آمینہ پھڑ کے سونے نو متھا چم کے سینے لا کے تے آکھے سونے میں کوئی غم نہیں میں کسے کچھ نہیں آکھیا امی روندے کیوں سید آمینہ فرما دیا سونے میں تیرے باپ عبداللہ دی یاد پئی ہوندی اج میں عبداللہ دی یاد ہے اج میرا دل کرتا ہے میں تینوں مدینے عبداللہ دی قبر تے لے جاواں تے جا کے مدینے تینوں عبداللہ دی قبر تے کھڑیاں کر کے پوچھاں عبداللہ تسی تے مینوں کلیاں چھڑ کے دنیا تے آگے پر آ ویکھ میں تیرے گلشن چ کڈا سونا پھول محمد لے کے آئی ہاں میرے آقا دی 6 سال دی عمر پر جدوں ماں نو روندا ویکھیا دوڑ کے میرے نبی جا کے دادے دی گود وچ بیٹھ گئے تے دادا جی دی داڑھی نہ کھیل کے نہ تھوڑی دیر تے نبی پاک فرماندے نے دادا جی میں کدے کچھ منگیا تے نہیں تے دادا او جی دی کل کائنات ہی مصطفیٰ ہے دادے نے گھٹ کے جپھا مار کے آکھیا سونے تو کدے مانگ کے ویکھتے صحیح میں پوری کائنات تیری زلف دے کنڈل تو وار دے ماں میرے نبی نے اپنے بچپن او معصومیت والا رسول کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے اپنے دادا جی نے فرمایا دادا جی اجازت ہوئے تے امی نال نانکے مدینے ہوا
دادا جی نے اس ویلے قافلے دا انتظام کیتا تے او حبشان عورت جدا نام برکت بی بی تے کنیت ایمن جنہیں بچپن تو نبی نو پالیا اس حبشان عورت نو میرے نبی دی خدمت علی نال بھیجیا نوجوانوں میرے نبی دے نانکے مدینے تے حضور دے ابو جی دی قبر اج بھی مدینے حضور اپنے بچپن چ اپنی امی نال مدینے اپنے نانکے آئے 1.5 مہینہ میرے نبی نے مدینے گزاریا اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی تے جدو 1.5 مہینہ مدینے رہ کے حضور مکے وال واپس قافلہ ٹریا نا تے حضور اپنی امی دی انگلی پکڑ کے نال جا رہے اچانک ایک راج پہاڑی آئی جدا نام مقام ابوا اس پہاڑی تے آ کے حضرت آمینہ نو بڑا شدید بخار ہو گیا بخار دی شدت نہ حضرت آمینہ نو غشی دے دورے آ رہے بار بار بے ہوش ہو رہی ہیں نبی پاک دی گودی وچ ماں دا سیرے اتھرو حضور دے ماں دے چہرے تے بڑے گدے نوجوانوں جتھے مکہ بھی دور ہے تے مدینہ بھی دور ہے پہاڑ دی چوٹی تے میرے آقا ماں دا سر گودی چرا کے 6 سال دی عمر تے حضور رو رہے او میں انمن قریب بیٹھ کے رو رہی ماں بے ہوش ہے تے کون ہے والی رو رو کے بے آخد نے اماں اکھیا کھول تیرا محمد بھی رون دے اٹھا میں سینہ نہ لا کون ہے والی اس درد نہ روئے نوجوانوں سیرت نگاہ اور لکھ دینا میرے نبی دی موت آیا آخری ویلا آ گیا اچانک سیدہ آمینہ اکھیاں کھلیاں ادھر سیدہ آمینہ نو آخری ہچکیاں ہونا شروع ہو گئی میرے آقا ماں دی حالت ہے کہ روئی جا رہی سیدہ آمینہ سینے لگا کے کہندیاں میں سونے رونا آجا جاندی واری ماں دے سینے لگ جاؤ تینو حلیمہ بھی لوریاں دیتیاں نے تینو شیمہ بھی لوریاں دیتیاں نے تینو یوم ایمن بھی لوریاں دینیاں نے آجا جاندی واری ماں کھلو لوری لے لے سیدہ آمینہ جاندی واری سینے نال لایا فرما دیا نے یوم ایمن میں ٹر چلیاں نالے سیدہ آمینہ عربی دے شیر پڑھ دیاں نے اے شیرہ جے فرما دیا نے دنیا والے ہو ہر نمی چیز نے پرانے آئے ہو جانا ہے جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے ساریاں فنا آئے ہو جانا ہے میں آمینہ مر کے بھی زندہ ہی رہنا ہے آخری ہچکی آئی میں آمن دی گودی جو کملی والا رکھ دیتا ہے فرما دیا نہیں میں آمن میں ٹر چلی ہوں فرما دیا نہیں جنہ دیا ماں بچپن جو ٹر جان دیا نہیں وہ پتر دیوارہ نہ لگ کے رون دینے اور لادا نکران چھپے کے رون دیا نہیں میں آمن میں چلی ہوں میرا محمد روینو ایدہ باپ کوئی نہیں اج ماں بھی چلی آؤ انہیں امی امی کہہ کے رونا ہوئے یہ رویا میری قبر جرو تڑپ جائے گی فرما دیا نہیں میں امنے دا خیال رکھنا انہوں ماما والا پیار بھی دے میں انہوں باپ والا پیار بھی دینا انہوں جا کے دادے دی خودی جے رکھ دے میں نوجوانوں سیدہ آمینہ نے آخری ہچکی لئی میرے نبی دی ماں دی رو پرواز کر گئی نوجوانوں مکہ بھی دور ہے مدینہ بھی دور ہے میرے آقا اس ویلے سے درد نال رہے آسمان دے فرشتے بھی رون لگے پہ فرشتیاں نے عرض کی دیا اللہ محبوبہ نہ لنج نہیں کری دو اللہ نے فرمایا چپ کر جو آج میرا تے یار دا معاملہ ہے نوجوانوں میں امن فرما دیا نے نہ ویکھیا سونا نالے روندا ہے نالے نکے نکے پتھر اٹھاؤ کے ماں دی قبر بنا رہے آؤ فرما دیا جدوں قبر بن گئی نہ کملی وال نے اٹھنی تے بٹھاؤ کے مکے والا جا رہی فرما دیا میرا کلیجہ پھٹ چلے آؤ جدوں اٹھنی تے بہ کے سونا مڑ مڑ ماں دی قبر والا بے خدائی سیدہ میں امن میرے نبی نو مکے لائے آئی آؤ ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزائی نوجوانوں جگ پتا سوالے ہو پاک پتا نوالے ہو پھر میرے نبی نو ساری زندگی ماں دیا یادہ ستا دیا رہی آؤ جدوں ہجرت کر کے میرے آقا مدینہ طیبہ آیا ایک دن میرے آقا مدینہ تمہرا کرنا مکے والے جا رہے فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ میں تے آشا پیچھے پیچھے انہیں آؤ امام جلال الدین سیوطی نے لکھے آؤ اما آشا فرما دیا میں نبی دے نول جا رہی اچانک ایک درخت سے تھلے آ کے نبی کریم نے فرمایا
فرمائشہ ادھر خدی چھامیں بہ جاؤ میرے پیچھے نہ آویں اما عائشہ فرما دیا میں اٹھنی دینوں کے لپھڑ کے چھاویں بہ گئی کملی والے پہاڑی دی چوٹی تے جا رہی فرما دیا میں تک دی رہی کملی والے پہاڑی دی چوٹی تے جا کے سرکار نے اپنے گھوٹے زمین نہ لگا لے فرما دیا میں نبی نو بڑی بار زندگی چ روندا ویکھیا پر میں کدے روندا نہیں ویکھیا جتنا کملی والے اس دے آڑے رہے میرے آقا قبر دے بیٹھ کے کہن لگے اماں اٹھ تیرا محمد آیا اٹھے اماں سینے نال لاؤ لے اماں اج میں محمد بچپن دا بچھڑے آیا اماں اٹھ سینے لا لے اماں اج میرا جی کر رہے میں ماں آکھاں پتر کہہ کے میری ماں سینے لا لے اماں اٹھ تیرا پتر محمد آیا اے ہجر تیرا جائے پانی منگے تے میں خون نہ دے کیڑا جی کردہ تینو کول بٹھا کے تے درد پرانے چھیڑا اما عائشہ فرما دیا صدر دنال نبی روئے فرما دیا کملی والے نو روتا ہوئے کہ میں بھی رون لگ پئی فرما دیا تھوڑی دیر دے بعد نبی مسکران دے آ رہے عرض کر دیا کملی والے کدے اونج رونا ہے کدے انج ہسنا ہے میرے آقا فرمایا عائشہ تینوں نہیں خبر اج میں ماں دی خبر دے گیا سا میں عرض کی دیا اللہ اج میں اپنی ماں نو ملنے آیا میری ماں زندہ کر دے میں اپنی ماں نو ملنے آیا فرمایا عائشہ اللہ نے میری دعا قبول کر لئی اج میں اپنی ماں نو مل کے آیا گلاں کر کے آیا کلمہ پڑھا کے آیا اج میں اپنی ماں نو مل کے آیا ماما والے ہو میرے نبی نے ماں نو کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ نے ہن تے اگے ہی مومنہ ماں ساری زندگی میرے نبی نے ماں نو یاد کیتا کوئی ماں اپنے پتر نہ پیار کر دی میرے نبی نو اپنی ماں یاد آ جانے میں نہ چیز دے مطالعے دے مطابق پاک پتن والے ہو نبوت تے صحابیت تو بعد جتنے بھی مرتبے انہاں بچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے وہ مرتبہ نہیں ملتا میں جملہ تے بولیا مگر میں ہوں تو انہوں آسان کر کے عرض کرا تسی تھکے تے نہیں بھائی میں نے پتہ ہے گرمی دا موسم ہے رات تقریباً 2:30 بجے دا ٹائم ہو چلے میں تو انہوں سلام محبت پیش کرنا کہ تسی رات نو اس گرمی دے موسم چ بھی اج تک تشریف فرماؤ مگر چونکہ میں بڑا لمبا سفر کر کے تہاڈی خدمت چ حاضر ہویا میں اس واسطے حاضر ہویا کہ اگر اج میری تقریر سن کے ایک بچے نو بھی خیال آ گیا نا اج میں اپنی امی کو معافی مانگ لواں یقین کرے جب پھلروان برادران تہاڈی ساری محفل کراواں دا بول پہ جانا ہے نوجوانوں گرامی قدر صحابیت اور نبوت تو بعد جتنے بھی مقام نے جب تک انہیں ماں دی دعا شامل نہ ہوئے مرتبہ نہیں ملتا مطلب میں کہنا چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکتا اس تو بعد جتنے بھی مراتب نے علامہ ظفر صاحب میں دعویٰ کر رہا ہوں کہ انہاں چا ماں دی دعا شامل نہ ہوئے تے مرتبہ نہیں ملتا مطلب ہن میں آسان کر کے دیتے بحث کراں پھر میں تو بابے فرید دے دربار تے بھی لے چلے میں عرض کر رہا ہوں ماں دی دعا دے بغیر مرتبے نہیں ملتے جڑے نوجوان آج ماں نو کہندے نا اما چپ کر تینوں نہیں پتا او ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو نو پتہ ہی نہیں اج ماما روندیاں تے باپ کو لاندے تے ماما رو کے آ کے کہہ دیا حافظ جی آسی صاحب پیر صاحب حضور علامہ صاحب میں کو وظیفہ دسو میرا پتر میں بلاندہ نہیں اس ماں دا کلیجہ نہ پھٹ جاوے جنہیں نچاوانا تے نو پالے آسی
جدو ہجرت کر کے میرے نبی مدینہ طیبہ آئے نا تو ایک دن عصر دی نماز پڑھ کے فرما آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے. میں جڑا دعویٰ کیتا مودے تے دلیلاں دیوان لگا ہن سبحان اللہ کھو سارے. یا اللہ جڑا اچھا بولے او دی زندگی دے سارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے. ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے. جڑا اس تو اچھا بولے امی نو امی جی کہے کرے تے ابو نو ابو جی کہے کرے. ہونے لگ پتہ نہیں جانا کیونکہ ان ماوانوں تے جی کہندہ رواج ہی نہیں نا ہون تے جیاں نو جی کہندے نہیں. ہاں جی او بولے جڑا امی نو بھی جی کہندہ ہے. سبحان اللہ. بچیاں دی ماں نو تے جی کہندے ہو اپنی امی نو بھی جی کیا کرو. میں انہاں نہ گل کرنے نے جڑے اپنی امی نو جی کہندے نے. ہجرت کر کے میرے نبی آئے تے فرما آؤ مدینہ دی سیر کر کے آئے. مدینہ دے باہر آ کے نا آ میرے ول ویکھیا جے سرکار نے اپنے سینہ اقدس تو کپڑا ہٹایا. لمبے سانس میرے نبی لے رہے. صحابہ ویکھ دے اگلے دن پھر اسے مقام تے آ کے سینے تو کپڑا ہٹایا. لمبے سانس نبی پاک لے رہے. تیسرے دن پھر اس مقام تے آ کے کپڑا سینے تو ہٹا کے نبی پاک لمبے لمبے سانس لے رہے. تیسرے دن تے نعرے آ گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی کملی والے آ ادھر کیے. میرے آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن. حضور نے فرمایا در مشرق چ یمن دا شہر تے یمن دے شہر چ ایک محمد دا دیوانہ وسدا ہے. فرمایا ایتھے آ کے کھلواں مینوں رحمان دی خوشبو آندی ہے. سیال کوٹ دی پنجابی زبان دا ترجمہ کراں تے میرے نبی فرمایا میں ایتھے آ کے کھلواں مینوں عاشق ولو ٹھنڈیاں ہواواں آندیاں نے. ہن صحابہ نو خیال آیا کملی والا پتر تے تیرے تو اساں وار دیتے مکہ چھڑ کے مدینے اسی آگے سونیا تن من دھن اساں وارے تے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بیٹھ کے پیار کری جا رہا ہے. عرض کیتی کون ہے سونیا او کون ہے. کالیں دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جاؤ کہ گزردیاں نے او دے دن روزے چ گزردے نے اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے. عرض کیتی کملی والی اور نشانی کی ہے. میرے آقا نے فرمایا صحابہ او دے جسم دے اوتے اونٹ دی کھل دا پھٹیا لباس راتاں جا کے تے دناں نے اونٹ چار دائی. عرض کیتی کملی والے اور نشانی کی ہے. فرماؤ دے جسم تے پرستی بیماری آ گئی. فرمانے عرض کی تھی یا اللہ شفا دے دے. فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے. عرض کی تھی سونیا اور نشانی کی ہے. فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندہ کوئی نہیں. آسمان دیاں گلیاں چ فرشتے گلائیں ہو دیاں کر دین. عرض کی تھی کملی والیا ایڈا عاشق مدینے کیوں نہیں آؤں. فرمایا دی ماں وڈیری بیمار نہ بینی میرے آنکھیں لگ کے ماں دیاں خدمتاں پہ کر دائے. عرض کی تھی سونے دا نا کی ہے. فرمایا دا نا خواجہ اویس کرنی. عرض کی تھی کملی والے آؤ وہ کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے. ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو. فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں. فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکر چ بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے. نوجوان ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی شام ویلے کڑ ویلے اونٹ چار کے گھرے آ دینے آ کے ماں دے قدم پھڑ کے عرض کر دینے اماں اجازت ہوئے مدینے نبی وے خواہوں. اماں سینے لگا کے کہندی ہے میں پتر آؤں میری کلی اولاد ہے تو ٹر گیوں میں مر گئی کون سنبھالے گا. ایسا ماں دا پتر ہے ایسا فرما بردار چپ کر جاندہ ہے. نوجوان
نو چک پتا سد رہنا والو ایک دن اونٹ چار کے گھرے آئے ماں دے قدم پھڑ کے روئی جا رہی عرض کردنے اماں آج عشق دا بھامبڑ بڑا تیز ہے آج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں اجازت دے دے نہ مدینے نبی وے خواہوں عرض کی تھی اماں نہ سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تیلی ہر ویلے یار دے کول بین دینے عرض کی تھی اماں اجازت دے دے نبی وے خواہوں آکے تینوں بھی دساں گا سارا جگ بنانا والے نے اپنا یار کنا کو سونا بنایا ہے لو جبانو پتر دے نا فرمان بیون دے ماما نو سونے لگ دینے او تے ہے ہی فرما بردار ہے اماں نے قدمہ دو پھڑ کے سینے نال لایا اماں کہن لگی رونا جا نبی وے خیا او وین سٹھ کے دوڑ پہ اماں کہن لگی وے ذرا ٹھہر جاؤ نہ سنیا چار پیر مدینے جاندیاں لگ دینے چاروں دیاں لگ دینے اٹھاں پیروں دا ویلا دینیاں دوڑ دا جاویں نبی مل پہ تے وے خاویں نہ ملے تے اُڈی کینا بے دھیان رکھی پیچھے ماں پہ اُڈی کا کر دیا نو جوانو خواجہ ویس نے ٹھنڈے پانی دا گھڑا بھرے آئے اپنی ماں دے سرانے رکھے آئے کھانا بناو کے ماں دے سرانے رکھے آئے کدرے میری ماں نو تکلیف نہ ہوئے ٹورن لگے ماں دے قدم پھڑ کے روئی جا رہے عرض کی تھی اماں دعا کری سونا گھر مل جائے نو جوانو ادھر خواجہ ویسے کرنی یمن چو دوڑے ادھر مدینے امایا شاہ فرمودیان نبی کریم حجرے چو باور نکل گئے دروازے چے جاؤ کے مڑ کے فرمایا یا شاہ میں ذرا باہر چلے آؤں میرا ایک پرونا آوے گا وہ آوے تے انہوں جان نہ دیویں وہ منوں ویکھنا رہے میں بھی انہوں ویکھنا ہوئے اما یاشا فرمادیاں سرکار چلے گئے ادھر خواجہ ویسے دوڑ دے مدینے والے آ رہے عرض کردنے کملی والے آئے تیرا ویس پہ آیاں دائی پاک پتن والے دوڑ دوڑ کے پیران چھلے بہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا جڑے بلے مدینے دیاں دیواران ندری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیواران چم دینے ٹورے ٹورے نبی دے حجرے دے باہر آئے بڑے عدب دے نال دروازہ کھڑکایا نوجوان اماشا فرما دیا کون ہے عرض کی دی اماں جی کچھ ہوما تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اماں یاشا فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی دی اماں جی امن چو نبی دا ویس آیا ہے ترہ نبی کریم انہوں بھیجیا جو میں نبی دی دید کرنے آیا اماں یاشا فرما دیا میں آن والے آئے تے نبی تے گھر کوئی نہیں خواجہ ویس دھڑا مار کے رو پہ عرض کی دی کملی والے ساری زندگی اڑی کا کردہ رہے آؤ جاما کا نبی بیخ کے آما گا عرض کی دی یا اللہ جب میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما یاشا فرما دیا رونا مسجد نبی چے بہ جا تھوڑی دیر اڑی کلے نبی آ جاندے نے عرض کی دی اما جی اڑی کا کی میں پیچھے ماں پہ اڑی کا کر دی عرض کی دی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چے آ جاؤ میں جان دیواریوں بیڑائی بیخ جاما جتھے میرا موہی وسد آئے خواجہ بیس حجرے دے اندر آئے تاکہ دیواراں چم دینے نکیاں نکیاں چیزاں چم کے رو دینے اما یاشا فرما دیا دی حالت ہوئے کہ میں بھی رون لگ پئی فرما دیا روندا روندا باہر نکلے آؤں دروازے چ جانک نے مڑ کے بیکھے آؤں کہنے لگا کملی والے آؤں بڑی دور تیرا دیوانہ وسدائی ملنے آیا سانٹر چلے آؤں نہ کچھ نہیں منگدا ہوں کوئی عرض کر چلے آؤں جد قیامت دیاڑا یا بے اپنے عاشقہ دی گنتی کریں بیچ میری بھی گنتی کر لیں اماشا فرما دیا کوئی سیٹنگ نہیں اماشا فرما دیا روندہ نکل گیا تھوڑی دیر گزری حضور اندر آگئے میرے قائن جو ویک کے فرما دینے آشا کوئی آیا سی اماشا رو کے عرض کر دیا کملی والیا کو تیرا اویس آیا سی حضور فرما کی میں درس کی عرض
کی یا رسول اللہ دے پیراں وچ چھالے سن تے اونٹ دی کھل دا پھٹیا لباس تے بالاں وچ دھوڑ لگدا کدھروں دوروں کو درویش آیا سی میرے آقا نے رو کے فرمایا واؤ اون والیا آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے ویڑے چھڑ گئے سرکار باہر آ کے فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گیا اجے شام نہ پئی تے ویسے گھر پہنچ گئے شام نہ پئی تے ویسے گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہہ دی وے اویس آ گئے دکھ نہ بولے نہ گیا اماں کہنے لگی وے نبی وے خیاں رو کے ماں دے قدم پھڑ کے کہنے لگے اماں لگ دے رون دیا ہی مر جانا ہے اماں کہنے لگی وے ہویا کیا عرض کی تھی اماں نبی تے گھر نہیں ملے اماں نے قدمہ تو پڑھ کے سینے لا لیا تے ماں کہنے دیا تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اماں اڈیک آؤ نہیں کدرے ماں دبیا دبنائے ہو جاؤں اماں سینے لگا کے کہنے لگی رونا کہ تو ماں دا ایڈا فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دیئے وے ویسے ماں دی خدمتی کری جاؤ تینو ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے سارا جگ نبی دیاں گلاں کرے گا تے نبی تیریاں گلاں کرے گا حضرت خواجہ ویسے کرنی اونے جڑے سید التابعین ہیں پتہ لگے صحابی تو بعد جنہوں مقام ملتا ماں دی دعا نہ ملتا جنہوں بھی مقام ملتا پاہمیں بابا فریدی ہو گئے اچھا ایک باری سبحان اللہ بولے جنہیں ایک بار بھی زندگی جو بابے فرید دا لنگر کھاتا ہے چلیے بابے فرید دا دربار تے پھلوان سے ماں چھوٹی عمر بابے فرید انج کرو جا کے نا آج بھی تسی سویرے بابا فرید مزار تے جا کے نا تے مراقبہ کر کے پوچھا جی بابا جی ولی تے بڑے آئے پر اجو ہی لاہور کراس کریے تے پورے جنوبی پنجاب چے جتھے بھی میں پروگرام چے جاما تے ہر محفل چے ایک نعرہ ضرور لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید جاؤ نہ جا کے سویرے بابے فرید نو پاک پتن جا کے پوچھو بابا جی ان نعرے تو آڈے ہی لگ دے نا بھئی ولی تے بڑے آئے پر محفل چ نعرے بابے فرید دے لگ دے نے وجہ کی ہے کیڑا کیڑا بہشتی دروازہ گزریا بھائی اے بڑا کرنی والا بابا جی قاری صاحب میں تو انہوں لطف دی گل سنا من لگا بھائی میں جدو پڑھی نا میں آپ بڑا لطف لیا میرے حضور سیدنا و مولانا و اولانا حضرت امام ربانی حضرت شیخ احمد سرحندی حضرت سیدنا مجدد الافسانی رضی اللہ تعالیٰ عنہ ساڑھے نقش بندیاں دے پیشوا مجددیاں دے پیشوا سرحند شریف انڈیا دے اندر آپ نے اپنے نائی نو پیغام بھیجا کہ ذرا میرا نا کہ داڑھی مبارک دا خط بنا جا او جڑا نائی سی نا او بابے فرید دا مرید سی انہیں عرض کی تھی جے میرے پیران دا آگیا عرص تے میں بہشتی دروازہ گزرن جانا ہے تے میں جدو آواں گا تے پھر آکے توڑی داڑھی دا خط بنا مگا آپ نے فرمایا بے بیلی آپ بعد چلا جائیں میری داڑھی دا خط بنا جاؤ نے آکھا نا جنا میں پہلے بہشتی دروازہ گزر کے آواں گا پھر آکے داڑھی دا خط بنا گا آپ نے خط لے کے نا تے نائی نو بھیجا تے فرمایا جدو جاوے نا خط لے کے تے پاک پتن جدو بہشتی دروازہ گزرے گا نا دائیں طرف ایک بابا جی کھڑے ہونگے ایک خط انہوں نے دے کے آکھی کہ خط پڑھ کے دے پیچھے جواب بھی لکھ کے دیو وہ نائی آگیا خط لے کے تے جدو بہشتی دروازہ گزر کے تے بابا جی کھڑے انہوں نے خط دیتا انہوں نے پڑھ کے تے جواب لکھ کے نائی جدو واپس گیا تے مجدد پاک نے جا کے خط واپس کیتا تے آپ نے کھولیا تے مسکرا پہ مریدین نے عرض کی تھی حضور گل کو سمجھے چ نہیں آئی خط بھی لکھیا تے مسکرائے کیوں تے آپ نے فرمایا اے جڑا میں خط لکھیا نا او جڑا بہشتی دروازے چ گزر کے دائیں طرف بابا کھلوتا سی نا اوہی بابا فرید سی تے میں خط وچ لکھیا سی کہ آ نائی میری داڑھی دا خط نہیں بنا کے گیا تے تسی جو ہزاراں لوگاں نو بلا لیندے ہو پاک پتن شریف تے بہشتی دروازے چ گزار دے ہو کئی لنگ دے مر جاندے نے اینی مار بھی کھاندے نے تے
پوری دنیا جو تسی بہشتی دروازہ گزارن لی دنیا نو مگوا لیں دیو تے انہاں نو روک دے کیوں نہیں؟ تے بابے فرید نے خط دے پیچھے جواب لکھ کے بھیجا تواڈے کو لیکن لائی نہیں روکیا گیا میں انہیں کیویں روکاں یہ بابا فرید عمر چھوٹی ماں نے آکھیا فریدہ پتر نماز پڑھی کر آکھیا جی امی نماز پڑھیے تے رب کی دیندا ہے ماں نو پتہ ہوندا میرے پتر نو چاکلیٹ بڑی پسند ہے نا وہ ماں نو پتہ سی انہوں شکر بڑی پسند ہے تے شکر تے بابے نو اینی پسند ہے نا اینی پسند ہے آج بھی اینی پسند ہے ساڑھے سیال کوٹو بھی کوئی آوے نا تے بابا نو شکر ہی کھلا کے بھیجدا آج بھی بابے فرید دا دربار تو کی لنگر لا کے ہوندے ہو شکر تے سبحان اللہ گھر جا کے بولے آج بھائی تھوڑا حولہ بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ تے چکنا ہی نہیں مات کدھرے کوئی شہید ہی نہ ہو جائے میں نے پتا رات دے 2:30 بجے بندہ سبحان اللہ کہیں جو گرندہ ہی نہیں اینی شکر بابے نو پسند نے کہ دن بابا جی کھڑے تے ایک تاجر نہ بوریاں بھر کے شکر دیاں تے منڈی چ لے کے جا رہے بیچن واسطے بابا جی نو شکر دی خوشبو آئی نا قریب آ کے تے انہوں تاجر نو او دکاندار نو تاجر نو فرما دینے اے بوریاں چکی ہے انہوں پتہ سی بابے نو شکر بڑی پسند ہے جی میں کیا شکر ہے تے بابا جی نے کہنا بوری کھولو تے کھلا کے جاؤ تے میں منڈی چو ہو جانا لیٹ کہنے لگا بابا جی اے نمک ہے بابا فرید فرما دے چلو جی نمک ہی ہوئے گا انہیں جا کے منڈی جدو بوریاں کھولیاں تے سارا ہی نمک انہیں وہ کہے تے لکھاں دا نقصان ہو گیا دوڑ کے پاک پتن آکے بابے فرید قدم پھڑ لے رو کے کہنے لگا بابا جی نمک نہیں شکر سی فرمایا جاؤ جی شکر ہی ہوئے گی انہیں جا کے منڈی جڑ ویلے بوریاں ہوئے کہ ساری شکر بن گئی خواجہ بیرم خان پتہ لگے آؤ فرما دینے بڑا عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے نمک دی شکر بنائی اینی شکر پسندے بابے نو لے چلا میاں صاحب دے دربار چلو تسی نہیں بولے پھر کدے لے جاواں گے یہ سبحان اللہ کروانی میں میرے بابے بڑی چنگی سکھائی ہے پر تسا موضوع میں ماں والا دیتا ہے دیتے میں ذرا چاہنا ہونا کہ بندے چپ کر کے سن کے بس میرا پیغام لے جانا پر ہون میں ذرا بابے فرید دے دربار دا چکر لگوا کے لے ہونا ہے تے ایک میاں صاحب دے دربار دا چکر لگ جائے اچھا جو بولو سبحان اللہ جڑا نہیں نہ بولیا تے جنہیں ہاتھ نہیں نہ چکیا نال دا بیلیو دا ہاتھ پڑھ کے ہلا کے انہوں جگا کے بولو کیا سبحان اللہ سٹیج والے روند نہ مارو اچھا بولو سبحان اللہ وہ کہہ رہی صاحب میں رحیم یار کھاں گیا تے میں کہا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پھر روند کی ہوندہ تے توانو تے پتا تُسی مار دے رہن دے ہو روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ عربِ گڑی رحمت اللہ علیہ فرما دینا سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک منندہ آئیو پکی خبر آسانو بڑھ صاحب یا اتھے میں آ جانا تُسی سارے سیدھی صاحب تھے آجو یار انہوں ٹھیک کرو خوش یہ میری حمد ہے میں نہ بول لیا آج توڑی سیٹنگ بالکل نہیں ٹھیک کیا چلو سبحان اللہ بولو بہرحال ماں کہنے لگی انہوں شکر پسند ہے امی فرما دیا فرید نماز پڑھیے تے رب شکر دیندہ ہے کی دیندہ ہے اذان ہوئی تے آکھے امی جی نماز پڑھیے میں تو انہوں نال ماں تے نال بابا فرید بھائی دو میں گلہ کر لینا امی نماز پڑھیے امی فرما دیے پتر تو وضو کرتے میں مسلح بچھاما ایڈی سیانی ماں فرید دن ماں ہوئے ماں نے مسلح بچھایا تے نال شکر دی پوڑی بنا کے نا تے مسلح دے نیچے رکھ دیتے نماز پڑھ کے جدو سلام پھیریا نا تے آکھے امی شکر تے نہیں ملی تے امی فرما دیا پتر جو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے ہوتی ہے
مسلح اٹھایا شکر دی پوڑی لے کے شکر کھا دی لطف آیا اگلی اذان ہوئی تھے آکھیا امی جی نماز پھر پڑھیے امی نے فرمایا تو وضو کرتے میں مسلح بچھاواں ماں نے پھر پوڑی بنا کے مسلح دے نیچے رکھی اس ماں دی عظمت تو صدقے جاواں اور جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا جدو نمازی بن گئے نا ایک دن بارو کھیڑ کے آئے تھے آپ ہی مسلح بچھایا تھے نیت کرن لگے تھے ماں بیکھ لیا ماں کہا دی بے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی آج وضو بارو کر کے آیا آج وضو بارو کر کے آیا ادھر فرید نے نماز نیت کر لی نوجوان ادھر کمرے جمان نے بھی مسلح بچھا لیا اما سجدے جرو کے کہن لگی آج ماں دی عزت رہ جائے آج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا عرض کی تھی یا اللہ آج میرے فرید نہ شکر نہ ملی تے ماں ٹوٹ جان گئے عرض کی تھی ربا آج ماں دی لاج رکھنی ہو ادھر فرید نے سلام پھر کے مسلح چکے آؤ نوجوان مسلح دے نیچے شکر دا دریا پیا چل دا ہے اب آدھے کے کہن لگے اماں آکی ہے اماں نے دوڑ کے آگے بیکھے آؤ شکر دا دریا پیا چل دے متا جم کے سینے لایا فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی ہوں آج نہ رکھی اگے میں رکھ دی ساجو نہ رکھی ہے مقام تے مرتبے ماما دی دعا نہ لی میں نے تو یاد آگئی او بخارا شہر دی ماں فلروان صاحب اور نوجوان بچی دی شادی ہوئی تھے انہیں بھی ہر ماں دی طرح دعا کی تھی میں نے پتر دے ماما پتر مانگ دیا پتر بڑے ہو کے ماما نے ہوں کر کے بلا یاد رکھے ہو یہ ماما دا بھی قصور ہے ہاں جیڑی ماں پتر نو دودھ پلا دیا انڈیا دی فلم دیکھ دی ہوئے اس ماں دا پتر بڑا ہو کے ولی تے نہیں نہ بندا بزرگ بندے بیٹھے میں سچی دسو ککر دے بوٹے نو کدے انگور لگے نے جاؤں بیج کے کدے گندم اگی تو بس پھر جنج دی ماں دودھ پلانا نہ انج دے پتر ہونا ماں ہوئے او جڑی کھدر دی چادر سر تے لا کے تہجد دی نماز پڑھ دی ہوندی سی اور جڑی اپنے سسر تے اپنے جیٹ کو بھی کنڈ کر دی سی اور جڑی تہجد پڑھ کے نا تے فجر تو پہلے نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے محمد تے 1000 باری درود پڑھ لیندی سی پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی کدے او کھدر دی چادر والی ماں واپس آ جے فرید تے دوجا نہیں ہونا کوئی غلام فرید تے آوے ہی آوے ماں نے دعا کی تھی یا اللہ پتر دے تے تیرا او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ بڑا سونا جا پتر دیتا تے ماں بڑے چاوان نال پال رہی پر اس دن تے ماں دا کلیجہ کم گیا جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا تے پتر ٹھکرا کھا کے ڈگ دے ماں نو خیال ہے ڈگ دا کیوں میں ماں نے غور کیتا تے ویکھیا تے پتر دی اکھیاں تے ہن پر نور کوئی نہیں پتر پیدائشی نبینا پیدا ہویا ماں نے کمرے چ جا کے مصلی بھی جا کے سجدے چ عرضاں کیتیاں عرض کر دی یا اللہ میں میدا نہیں سی منگیا میں تے منگیا سی پتر دیویں گا دین دا عالم بناواں گی عرض کر دی یا اللہ اے تے نبی نہ لوگاں دا محتاج ہے عرض کر دی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی سجدے چ اکھ لگ گئی ایک بڑھا جہا پاپا آیا تے خواب وچ کہن لگا بیٹی رونا اٹھے اللہ نے تیرے پتر دیاں اکھاں دا نور دے دتا ماں نے اٹھ کے ویکھیا پتر دیاں اکھاں دا نور آ گیا اے اوہی پتر ہے جنوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنوں دنیا امام بخاری کہندی پتہ چلیا پاویں ہوئے اویس کرنی پاویں ہوئے غوث پاک پاویں ہوئے بابا فرید تے پاویں ہوئے امام بخاری دعاواں ماں دیاں بھائی دعاواں پیچھے ماں دیاں بھائی غوث پاک نال بڑا والی بولے ہی نہیں ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے
ایک غوث پاک جی دی 11ویں ہر جمعرات منائی جاندی ہے تے پیران دا عرس مرید مناندے نے غوث دی 11ویں پیر بھی مناندے نے کیونکہ پیران دا فیض مریداں نو ملدا غوث دا فیض پیران نو بھی ملدا ہے پر جا کے اج بھی بغداد شریف غوث پاک دی قبر تے کھلو کے پوچھو بابا جی مرتبے کتھوں لے پیران دے پیر ہو تے قبر چو آواز آوے گی پلا ہوئے ماں دا جنہیں بچپن چاکھیا سی عبدالقادر پترا مرنو مر جائیں جھوٹ نہ بولی کسے پوچھا چی غوث پاک کی میں بنے ہو فرمایا ماں نے آکھیا سی جھوٹ نہ بولی میں جھوٹ نہیں بولے رب نے میں نے غوث پاک بنا دیتا ہے پتہ چلیا غوث پاک ہون خواجہ ویسے کرنی ہون بابا فرید ہون امام بخاری ہون با یزید بستامی ہون سلطان باہو ہون ایک ایک دی میں گل سنائی تے پھر تے لمبیاں گلاں ہو جانیاں ورنہ پیچھے سارے دے ماں ہوئی ہیں دعاواں پیچھے سب دے ماں دیاں ایک گل سناواں بابے فرید دی بس آخری سن لو تے اجازت کیونکہ نفلان دا ٹائم تھوڑا رہ گیا میں نفل پڑھنے بھائی فجر دی زان دا وقت قریب ہے میرا خیال ہے تو آڑے تھے کتنے بجے زان 35 منٹ نوجوانوں بابا فرید کو نا ایک عورت آئی تے آ کے کہہ لگی سویرے بیٹی دی شادی ہے تو کوئی مدد ہی کرو بابا فرید نے بی بی نو فرما او مٹی دی ڈیلی پکڑ کے لیا مائی مٹی دی ڈیلی پکڑ کے لے آئی نا تے میرے بال ویکھیا جی بابے فرید نے تلی ترا کے دیا فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ پھونک لگائی تے مائی نو دیتی مٹی دی ڈیلی بابے دے ہاتھ وچ مٹی دا ڈیلا تے مائی دے ہاتھ چ گیا تے سونے دا ڈیلا مائی نے ویکھیا بابے کلمہ پڑھ کے مٹی نو پھونک ماری سونا بنا دیتا عورتاں بڑیاں ناقص العقل ہوندیاں انہیں گھر جا کے نا تے مٹی دا ڈھیر لگا لیا تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھونکا ماری جائے سویرے اٹھ کے ویکھیا تے مٹی دی مٹی آ کے بابے فرید نو کہنے لگی فریدہ تو بھی کلمہ اسے نبی دا پڑھیا تے بابا فرید کلمہ ماں بھی اسے نبی دا پڑھیا پر میں کلمہ پڑھ کے پھوک ماری تے مٹی دی مٹی رہ گئی تساں کلمہ پڑھ کے پھوک ماری مٹی دا سونا بنا دیتا ہے آپ نے فرمایا کلمہ تے اسے نبی دا ہے پر زبان بھی تے فرید دی چاہی دی ہے نا آپ نے فرمایا سی ولی کو مٹیاں نو سونے بنانا نہیں آئے فرمایا مٹی دے ڈیلے نو پھوک مار کے سونا بنا کے دسیا بندے تیرا وجود بھی اس سے مٹی دے بنے آئے یہ تو چاہنا نا تو سونا بن جائے تو کچھ بن جائے پھر آ کسے ولی دے بوئے ولی دے دروازے تے آ بغیر مرشد دے سونا بن دا تیر کمان دیکھا جائے تیر ہاتھ نہ سٹیے تے سیدھا جاندہ ہے نہیں تے جے کمان ہے نشانے تے لگ دا ہے مرید تیر ہوندہ ہے پیر کمان ہوندہ ہے بولا ہی نہیں سبحان اللہ مرید نہیں اڑ سکتا جب تک مرشد دی کمان نہ ہوئے مرید ادھو اڑ دا جدو پیچھے مرشد ہوئے بغیر مرشد دے راہ نہیں ملتا بابا فرید کو لائے تے چند نوکر تے انہاں غلامہ نے عرض کی تھی حضور آج جڑا زمین دا مربع نا اے تسی رکھ لو تے اے دا لنگر پکا کے تے لوگاں نو کھلاؤ چند دن بعد آگے قبضہ گروپ والے سبحان اللہ کچھ اور بھی آیا تے لے وہ 2 گھنٹے تقریر کرا کے پھر کہندے ہن سرنگی سناؤ بڑے سیانے ہو تسی پاک پتہ نہ لے مینوں پرانا پتہ تھاڈا بھائی میں آدھے نوجوانوں نے دوستان گڈی چ پیا دسدا سا کہ میں جڑی پہلی تقریر کاڑے کی تھی نا پہلی آج تو کو تقریباً 19-20 سال پہلے وہ میں تواڈے ملگدے چوک کیتی سی میں تواڈے علاقے چ جدوں پہلی بار آیا سا میں ملگدے چوک چ آیا سا میں صدقے سونا اللہ تواڈی محبت نو سلامت رکھے 3 سال دیاں میں اج کسراں بھی کٹ کے چلے ہوئے زمین دا مربع لا دیتا مریدہ نے بابا جی دے نامے تے بابا جی دے کورنا چاند دن بعد قبضہ گروپ والے آگے کہنے لگے بابا زمین ساڑی ہے آپ نے فرمایا بھائی منو تے مریدہ تحفہ دیتے انہوں نے آکھا قاضی دی عدالت وچ مقدمہ کر دے وانگے مقدمہ ہو گیا بابے فرید تے آپ جدو قاضی دی عدالت وچ گئے تے قاضی کہنے لگا بابا یہ زمین کی دی ہے تے بابے فرید نے قرآن پڑھیا میں بھی پڑھا اوے اونچا بولو موتیاں علی سرکار اجے میں شروع ہویا ان دا رنگ اڑ گیا کہ لگدا سی سا فجر پڑھا کے جانا نہیں بندے پھر بھی متھے لگنا ہوتا بھائی میں جلدی جان چھڑ دے وانگا بابے نے قرآن پڑھیا
آپ نے فرمایا اللہ کہنا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ اے تہاڈی زمین ہوے تے کینوں دے کے جاندے ہو؟ بھائی پتر نو ہر بندے دا وارث دا پتر ہوندا ہے۔ عرض کیتی یا اللہ اسی تے اپنی زمین اپنے وارثاں نو دے کے جانے ہیں، تو اپنی زمین کنوں دینا ہے؟ اللہ فرماتا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ اللہ فرماتا تو اپنی زمین اپنے پتراں دے نامے لگانا، میں اپنی زمین اپنے ولیاں دے نام لگا دیتی ہے۔ اللہ فرماتا میری زمین ولیاں دی وراثت ہے، میرے ولیاں دی وراثت ہے، کیونکہ او دا تے پتر کوئی نہیں، لم یلد ولم یولد۔ آپ نے فرمایا کہ قرآن کے اندر زمین ولیاں دی، قاضی کہنے لگا بابا کو رجسٹری، کو انتقال، کو فرد، کوئی کاغذ، کچھ دے دکھاؤ نا۔ فرمایا بھائی میرے کل کچھ نہیں، میں تے مریدہ تحفہ دیتا ہے۔ قاضی کہنے لگا بابا فرید پھر زمین تیری تے نہ ہوئی تے بابا فرید فرماتے نے قاضی صاحب پھر زمین دیاں فرداں کی کرنیاں تے رجسٹریاں کی کرنیاں، آؤ زمین کو نہیں پوچھ لینے تو کی دی ہیں۔ قاضی کہنے لگا بابا کہتے زمینہ بھی بولی ہیں؟ فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی، فرید دی ہوئے بول پائی دی۔ نوجوانوں جڑ ویلے دن مقرر ہو گیا، قاضی قبضہ گروپ والے نہ لا گیا، بابا فرید مریدہ نہ لے آگے پہلی دے بننے دکلوں کے بابا فرید فرما دینے قاضی پوچھ زمین کی دیئے۔ قاضی زمین والے کے کہنے لگا زمین تو کی دیئے، زمین دے ذرے ذرے چوئے آباد دے آئی۔ او قاضی نے آپ لے کھچنا رہ جائیں، کہ دنیا دی زمین بھی فرید دیئے، او جنت دی زمین بھی فرید۔ ہن بولو اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یار، اس واسطے لگ دینے بابے فرید دینا۔ بہرحال پچھے دعاواں جو مانگیاں انہیں لو جی آخری بیلا سرنگی دالا واقعہ کہ اندر سنا دو، بڑا لمبا واقعہ میں 2-4 منٹے جو سنا دے ماں تھکے تے نہیں؟ ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو۔ سبحان اللہ۔ چلو ہون میں کچھ نہیں کہندا، ہاتھ چوکے بولو سبحان اللہ۔ جنہیں نہیں ہاتھ چکیا نال دا بیلی سہارا کرا کے ہاتھ چکے بولو سبحان اللہ سبحان اللہ۔ اچھا ایک باری سبحان اللہ بولے جنہیں داتا صاحب دا بھی لنگر کھاتا ہے، داتا حضور دی بارگاہ جائیے تے داتا پیا دے قدمہ والے ایک حجرہ کمرہ بنے، ادھو تے لکھے حجرہ اعتکاف۔ ایو حجرہ جتے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ باب فرید دادا مرشد آپ نے 41 دن اعتکاف کی تھا، داتا پیا نے فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا کتب بنایا۔ کی بنایا؟ بھائی سارے بولو کی بنایا؟ کتب کنو کہندے نے مائیاں جڑی چکی چلاندیاں سن، چکی دو پتھر دے پارٹ ہوندے سن، ایک اوپر ایک لکڑی دی کلی ہوندی، او لکڑی دی کلی نو کتب کہندے۔ اگر کتب نو کھیڑ لئیے تو چکی چل سکدی نہیں، چل دی نہیں۔ ولیاں چ بھی کتب اس ولی نو کیا جاندا جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے۔ میں آسان کر کے واضح کرنا سارے نو سمجھ آجے۔ حضرت خواجہ شیخ نظام الدین اولیاء محبوب الہی محبوب المشائخ دی بارگاہ چک مرید آیا تو انہیں عرض کی تھی حضور یہ دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے، فرمایا دلی دا کتب بڑا ڈھلا ہے۔ حضور کیڑا ہے؟ فرمایا او دلی گیٹ تے خربوزے پہ ویچ دے، اصل چو دلی دا کتب ہے۔ ایک گدڑی چ لال ہوندے نے، او مرید آ کے نہ تے بابے نو کہنے لگا بابا جی خربوزہ چکتے کراؤ۔ بابا جی نے ایک چکر آیا ہے مٹھا پر کھا کے سٹ دیتا، کہنے لگا پھکا ہے اور چکر ہو۔ بابا جی دوسرا چکر آیا وہ بھی مٹھا اور سٹ کے کہنے لگا پھکا اور چکر ہو۔ بابا جی تیسرا چکر آیا ساری دکان ہی چک کر گیا۔ کئی بیلی ہوندے نا 1 درجن کیلے لینے ہونا تے 2 درجن چک کر جاندے نے، وہ ساری دکان ہی چک کر گیا۔ بابا جی بول رہی نہیں۔ مرید آکے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ واقعی ڈھیلا ہی ہے۔ چند دن بعد وہی مرید آیا تے کہنے لگا بابا جی دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے، فرمایا دلی دا کتب چینج ہو گیا تے جڑا نواں کتب آیا بڑا سخت ہے۔ حضورو کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پیا بیچ دے، اصل جو دلی دا کتب ہے۔ مرید جا کے کہندا بابا جی شربت چیک تے کراؤ۔ آپ نے تھوڑا جا چیک کرایا، کہندا ہور چیک کراؤ۔
تھپڑ مار کے فرما دینے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں. ہر علاقے دا کتب علیحدہ علیحدہ ہوندہ ہے. داتا پیا نے فرمایا جامو انہوں دینہ ساتھ انہوں پورے ہندوستان دا کتب بنا جاتا. بابے جا کے اجمیر دے ٹبے تے ڈیرے لگائے. پرتھوی راج چوہان دا وقت حکمرانی انہیں ایک جادوگر بھیجا ذرا ولی دا مقابلہ تے کر. وہ جادوگر نے آگے نا تے مٹھی فضا چ بند کی تھی تے کہنے لگا جے ولی ہیں تے دس میری مٹھی چ کی ہے. وہ جڑا میں ابتدا جاکے نا تھی بابے اینج اکھ جھکاندے نے. بابے اینج اکھ بند کی تھی تے اکھ بند کر کے مراقبہ کر کے فرما دینے گنگا جمنا دریاواں چوں ریت لے کے آئے ہیں. انہیں مٹھی کھولی تے بیچ ریت. فرما تو کافر ہے تیرے مقدرہ چی ریت ہے. بابا جی نے ایسا کر کے مٹھی بند کی تھی. فرما تو جادوگر ہے تے ہون دس میری مٹھی یہ چکی ہے. جادوگر منتر پڑھ کے بڑی پرواز کی تھی مگر کہنے لگا بابا جی پتہ نہیں چلیا کتھوں کی لے کے آئے ہو. آپ نے مٹھی کھولی تے بیچ گلاب دا پھول. فرمایا جنت چو لے کے آیا ہوتے تو جا ہی نہیں سہ سکتا. ان بابا جی ہندوانوں بلا رہے کہ میرے قریب آمن میں کلمہ پڑھا ماں. کوئی ہندو بابے دے قریب نہ آوے کہ تیرے کلمہ ہی نہ پڑھا لوے. آپ نے خیال آئے تے میرے قریب نہیں ہوندے تے مندر اچھ روز جاندے نے دکھا مندر اچھ کر دے کی نہیں. فجر دی نماز پڑھ کے جا کے بابا جی مندر دی سیڑھیاں تے بیٹھ گئے. اندر ویکھیا ہندو ڈول باجے تبلے بجا کے نا پوجا پاٹ کری جا رہے. آپ نے خیال آیا کہ انہوں نے ساز نال میوزک نال بڑا پیار ہے. اتے اپنی عبادت بھی ساز نہ کر دینے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں. اس ساز سننا ون گے تے میں اپنا پیغام سنا دے مانگا. راتوں رات بابے نے سرنگی بنا لے. او جڑا رستہ مندر وال جاندا سی نو سرات بابے ککھاں دی کلی پالی. فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لا کے کلی دے باہر بیٹھ گئے. اکھیاں بند تے بابا جی سرنگی بجا رہے. جیڑا ہندو صبح صبح مندر وال جاوے بابے دی سرنگی سنے اوتھے بہ جاوے. جیڑا گزرے بہ جاوے. جیڑا گزرے بہ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے ہیں. شاہ ویلے بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا جے. رات گزری جی میں گزری. اگلے دن بابا جی سرنگی لا کے پھر کلی دے باہر بیٹھ گئے. اے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے ہیں. شاہ ویلے بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا جے. اگلے دن بابا جی جب فجر دی نماز پہ پڑھ دیتے ہندو پہلے ہی بار آ کے بیٹھے. ہم تے مندر اجڑ گیا تے بابے دی کلی بس پئی. ہندو صبح آؤندے نے تے شام تک سرنگی سن کے ایتھوں ہی لوٹ جاندے نے. آسان پنجابی زبان چ عرض کراں تے ایسا رانجے نے ہیر نو ونجلی تے لا لیا. ہن ہندوؤں دا سرنگی بغیر گزارا ہی نہیں. کوئی ہندو مندر جاوے ہی نہ بابے کول بیٹھ کے سرنگی سن دے. ایک دن دوپہر ہو گئی تے ہندو بیٹھے تے بابا جی سرنگی لے کے باہر نہ آوے. ایک ہندو بابے دروازہ کھٹکایا تے کہنے لگا بابا جی آج سرنگی نہیں سنانی. اندر خواجہ صاحب دی آواز آئی بھائی آج سرنگی انج نہیں سنانی. بابا جی کی میں سناؤ گے؟ فرمایا جو میں کہاں گا وہ کرنا پوے گا. ہندو بھائی اقدامات تڑپ کے بولے بابا جو آنکھیں گا کریں گے سرنگی تے سنا. خواجہ صاحب سرنگی لے کے باہر آئے. فرمایا جو کماں گا کرو گے بابا جی کریں گے. قریبی انا ساگر دریا سی. بابا جی ہندوؤں نو دریا تے لے گئے. کنارے تے بیٹھ کے فرمایا جی میں کراؤں میں کرو. بابا جی وضو کر رہے تھے ہندو بھی وضو کر رہے. وضو کر کے کہہ لیں گے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے نہیں.
کھلے میدان چ لیا کے بابا جی نے ہندوؤں دیاں کتاراں تے صفاں بنوا لیاں صفاں چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی فرمایا اجے بھی نہیں جو میں کراؤں کریا جے بابا جو آکھیں گا کران گے سرنگی تے سنا ہن بابے نے پھر مصلی بچھا لیا مصلی تے کھلو کے بابے دی ایک صدا آئی آپ نے فرمایا اللہ بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لائے بابا جی نے کلام پڑھیا جڑ بلے کی رات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ چلے گئے بابا جی سجدے چ ہندو بھی سجدے چ آ گئے سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کیتی نیلی چھت والیاں ایتھے تک لیاؤنا میرا کم سی اگاں تو جانے تے جب نہ بابے سجدے چ رو کے دعا کی تھی ہندوؤں دے دل دی دنیا ہی بدل گئی اور پچھلی صف چ کہ ہندو اٹھ کے کہنے لگا بابا سجدے چ تے بڑا لطف آندا ہے کدے ایتھے سرنگی وجاویں تے سواد آ جاوے بابا جی نے ویکھیا انہاں دے دل دی دنیا بدل گئی انہاں نوں سجدے چ بھی لطف آون لگ پے اٹھ کے بابے نے پھر سلام پھیریا تے بابا جی سرنگی لا کے بیٹھ کے ہندو کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے کدے بول بول جڑے بولاں تے تان بجا رہے ہیں آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ نہیں بھائی انجنی چک پتا سا دیا فضاواں گونجاں نچا پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ بابے نے سرنگی بجا کے ہندوانو قریب لایا پھر انہوں نے کلمہ پڑھا کے مومن بنایا پھر قرآن پڑھا کے ولی بنا دیتا جاؤ جا کے رات 3 بجے بابے فرید دے دربار تے دیکھ لو جڑے قرآن پڑھ کے ولی بنے جو ندیاں قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے ساڈے بابیاں سرنگیاں نہ وجائیاں نہ انہاں دی تعلیمات دتیاں تے نہ سلسلے تے جاری کیتیاں اوتے حکمت عملی نہ بابے نے سرنگی وجا کے ہندوؤں نوں بس قریب کیتا پھر کلمہ پڑھا کے انہوں نے سرنگی نہیں سکھائی قرآن سکھایا جب تسی چاہندے ہو نہ قبراں تے قرآن پڑھیا جاوے تے جاندے جاندے اولاد نو قرآن پڑھا کے جایا تاکہ قبراں تے کو قرآن پڑھنے والا ہو اپنی اولاداں نو قاری ظفر صاحب کول علامہ صاحب کول انہاں علماء کول لے آؤ تے انہاں نو قرآن پڑھاؤ تاکہ قبر چ جاؤ تے پچھو ثواب بینک وچ اکاؤنٹ کھلا جو نا رب دے بینک وچ منافع ملدا ہی رہے دنیا دے بینک دا منافع سود ہوندا ہے اوتھے جڑا تینوں ثواب ملنا نا سارا ثواب ہی ثواب میں پھلروان برادران مبارکباد پیش کرنا کہ نہ مبارکباد اس واسطے کہ نبی پاک دا ملا سے جایا تے دعا گوہاں اللہ انہاں دی امی دی درجات دی بلندی فرمائے قبر منور فرمائے اللہ نے انہاں جڑی انہاں دی تربیت سونی کیتی اللہ انہاں نوں بہترین اجر نصیب فرمائے اللہ جنہاں دے زندہ نے انہاں نوں والدین نوں الہی اولاد نہ شفقت دی تے اولاد نوں ماں باپ دی خدمت دی تے ادب دی توفیق عطا فرمائے آمین واخر دعوانا الحمد